وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. واجب الاحترام سامعین حضرات، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک خالق کائنات مالک ارض و سما واسطے بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات. پیارے ساتھیو، میری جماعت دے عظیم خطیب فضیلت الشیخ حضرت مولانا عبد المنان راسخ صاحب حافظہ اللہ تعالی بڑیاں پیاریاں پیاریاں باتاں تواڈے گوش گزار کر چکے نے، چاند ایک باتاں تواڈے گوش گزار کرنا چاہنا ہے. دعا فرماؤ اللہ حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے. اچھی آمین کہہ دیو ذرا، اور سن سنا کے اللہ یہ دیتے عمل کرن دی بھی توفیق عطا فرمائے. اللہ دے بہت بڑے ساڈے تے انعامات نے، بڑیاں اودیاں کرم نوازیاں نے، اودیاں نعمتاں نے. وَإِن تَعُدُّ نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا، اگر رب دیاں نعمتاں بندہ گنن لگ جائے تو رب دیاں نعمتاں دا بندہ شمار نہیں کر سکدا، رب دیاں نعمتاں گن نہیں سکدا. دور نہ جاؤ، اپنے پنج چھ فٹا وجود والی نظر دوڑائیے نے، اللہ نے نعمتاں دی بارش پا دیتی ہے. ہاتھ بنائے، پیر بنائے، کان، نک، اکھا، رب نے یہ نعمتاں عطا فرمائیا، دل عطا فرمایا. آؤ نظر غور کر دے جایا جے، اللہ ذو الجلال دا قرآن ذرا سماعت فرما لو، اور پیغام خدا بندی اللہ ذو الجلال فرما رہے نے، والله أخرجكم من بطون أمهاتكم لا تعلمون شيئا وجعل لكم السمع والأبصار والأفئدة لعلكم تشكرون. جڑے قرآن سنن دے دوران چل پھر رہے نے، یہ قرآن دی آواز سن کے تے تہاڈی سبحان اللہ دی آواز سن کے رب دے قرآن دا احترام کردے ہویاں آ کے مسجد دے اندر بیٹھ جانے. ایک واری کہہ دیو پیار نال سبحان اللہ، اللہ تہاڈا پیار اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے. یہ قدرتی بات ہے، جڑے قرآن نال پیار کردے نے رب دے گھر دا ادب و احترام کردے نے، وہ چل پھر دے نہیں، وہ بیٹھ کے اللہ ذو الجلال دا قرآن سماعت کریا کردے نے. اللہ ذو الجلال فرما رہے نے واللہ اخرجکم من بطون امہاتکم لا تعلمون شیئا. اے میرے بندے غور کریا کرے، میں رب نے تینوں ماں دے رحم وچوں پیدا فرما دیتا ہے، اور جدو بچہ پیدا ہوندا ہے نے اللہ ذو الجلال فرما رہے نے لا تعلمون شیئا، آن والے نو کسے گل دا علم ہی نہیں ہے، آن والے نو کسے گل دا پتہ ہی نہیں ہے، آن والا تے اینیاں گلاں وی نہیں جاندا ہے. اینوں
ਭੁੱਖ ਲੱਗ ਗਈ ਏ ਮਾਂ ਕੋਲੋਂ ਦੁੱਧ ਦਾ ਸਵਾਲ ਕਿੰਜ ਕਰਨਾ ਏ ਰੱਬ ਆਂਦੇ ਨੇ ਸਾਡੀਆਂ ਮਿਹਰਬਾਨੀਆਂ ਨੇ ਅਸੀਂ ਇਹਦੇ ਦਿਲ ਦੇ ਅੰਦਰ ਗੱਲ ਪੈਦਾ ਕਰਦੇ ਨੇ ਆਏ ਓਏ ਬੱਚਿਆ ਭੁੱਖ ਲੱਗ ਗਈ ਆ ਮਾਂ ਕੋਲੋਂ ਦੁੱਧ ਨਹੀਂ ਉਹ ਮੰਗਣ ਦਾ ਪਤਾ ਏ ਰੋਣਾ ਤੇਰਾ ਕੰਮ ਏ ਦੁੱਧ ਦੇਣਾ ਮੈਂ ਰੱਬ ਦਾ ਕੰਮ ਏ سبحان اللہ سبحان اللہ اے در بچہ رو پیندا اے اللہ اے دا پیارے دی ماں دے دل وچ پیدا فرما دیندے نے ماں آ کے اپنے بچے نو دودھ پلاں لگ پیندی اے انداز کتنا پیارا فرماندے نے بدن ماں دے اندر اے وے مہمانی تیری نگہبانی تیری کنے تینوں اوتے رزق سے پچھایا ہے ہنیرے او باہر سلامت لے آیا ہے کدے فضل دے نال دس جیندا رہو جدوں دند نہیں سی تے دودھ پی جدوں دند نہیں سی سکھایا ہے اللہ ذوالجلال فرما رہے ہیں لا تعلمون شیئا وجعل لکم السمع والابصار والافئدۃ رب نے تینوں کان دے دیتے نے رب نے تینوں اکلی اکھاں دے دتیاں نے اللہ ذوالجلال نے دھڑکن واسطے تینوں دل کتنا پیارا عطا فرما دیتا ہے انہاں نعمتاں دی قدر دا پوچھنا ہوے اوناں مزوراں کولو جا کے سوال کرے آکارے جنہاں نوں اللہ نے اے چیزاں عطا کوئی نہیں جے کیتیاں ہے ایک نہ لاہور حسب کرو دے اندر ایک مزوراں دا بائی پاس ہویا دل دا آپریشن ہویا ہے اللہ نے کامیاب کر دیتا ہے چھٹی دے ویلے ڈاکٹر نے 12 لاکھ دا بل لیا کے تے بابا جی دے سامنے رکھ دیتا ہے بابا جی رو لگ پیا حیران رہ گیا ڈاکٹر دے دل دے اندر ترس جا آ گیا ہے کہن لگا بابا جی نہ رو اسی ڈسکاؤنٹ کرتے نے کام کرتے نے آئے جے نہیں دے سکتے ساڈے کول ایسے افراد موجود نے جڑے غریباں دا بل پے کر دیندے نے بابا جی آندے نے او ڈاکٹر روے اس وجہ تو نہیں آیا ہے کہ میرے کول دین لئی پیسے کوئی نہیں ہے میں تے اینے مربے دا مالک آئے مینوں 50 لاکھ وی دینا پوے تے میں اون دے لئی تیار آئے ڈاکٹر آندا پھر رونا کس وجہ تو آیا ہے تے بابا جی دیاں اکھاں ڈل جاندیاں نے بابا جی کہن لگے ہوئے ڈاکٹر میری عمر 60 سال ہو گئی ہے اینا 60 سالاں دے اندر ایک واری میرے دل دیاں دھڑکنا کمزور ہوئیاں نے کوئی ڈیفیکٹ پیدا ہویا تے تساں آپریشن کیتا ہے میریاں چلدیاں دل دیاں دھڑکنا نو 2-4 گھنٹے لا کے ٹھیک کیتا جے تے 12 لاکھ دا بل سامنے آ گیا ہے اوئے ڈاکٹر رونا اس وجہ تو آیا ہے 60 سالاں تو لے کے اج تک میرا رب میرے دل دیاں دھڑکنا چلان دے آئے اونے کدی بل کلے آئی کوئی نہیں اے 2-4 گھنٹے لا کے چل دیا دھڑکنا ٹھیک ہی نہیں تے 12 لاکھ کا بل سامنے آ گیا ہے رونا اس وجہ تو آیا ہے 60 سالاں تو لے کے میرا رب میرے دل دیاں دھڑکنا چلان دے آئے اونے
کدی بالکل ائی کوئی نہیں رب دا واسطہ جے اپنے مالک دا شکریہ ادا کریا کرو لا تعلمون شیئا وجعل لکم السمع والابصار والافئدہ اللہ نے اکھاں دے دتیاں نے کان دے دتے نے ان اکھاں دے قدر انہاں نبیاں کولو جا کے پوچھیا کرو انہاں نبیاں بندیاں کولو سوال کریا کرو جڑے جہانوں ویکھ سکدے ہی نہیں ہے شیخ محترم اتنا اکھاں تو نبینا طالب علم آیا ہے کہ اے جڑا نا قران پڑھن لگ پیا ہے قران پڑھدے ایک ویلا آیا ہے اللہ نے نبی نے بچے نو قران دا قاری بنا دیتا ہے حافظ قران بنا دیتا ہے عالم دین بنا دیتا ہے ایک ویلا پھر او بھی آیا ہے اللہ نے پڑھان واسطے مسجد وی دے دتی ہے اور وقت اور تھوڑا جا گزر رہا ہے اے نبی نا بچہ جیڑا ہے چل دیا مدرسے دے اندر آیا ہے استاد محترم دے سامنے دو سانو ہو کے دے بہ جاندا ہے آندا استاد جی اج میں تواڈے کولو ایک دعا کروان واسطے آیا ہے استاد دی شکل دے اندر پہ گیا ہے اوے بچیا شادی دی دعاواں کروان لئی آیا ہے تے بچہ سیریس جے ہو کے بہ گیا ہے آندا استاد جی شادی دی دعاواں کروان لئی نہیں آیا ہے اج میں تواڈے کول ایک بڑی پیاری دعا کروان آیا ہے استاد جی کہن لگے اللہ نے قران دا قاری بنا دیتا ہے حافظ بنا دیتا ہے عالم دین بنا دیتا ہے رب نے مسجد مصلی تے ممبر بھی دے دیتا ہے اے شادی ہی رہ گئی ہے کیڑیاں میرے کولوں دعاواں کروان لئی آیا ہے آن والے بچے دیاں اکھاں ڈل جاندیاں نے اکھاں جو آنسو نکل جاندے نے رو کے نبی نا بچہ کہن لگا استاد محترم جی ایک ویلا ہو سی میرے ابا جی بچپن دے اندر میں سا تے مینوں جدائیاں دے کے چلے گئے میری امی پیاری لوکاں دے گھر بھانڈے مانج مانج کے لوکاں دے گھر کپڑے دھو دھو کے میرا پیٹ پال دے رہی ہے تے رات دیاں تاریکیاں ویلے اٹھ اٹھ کے میرے واسطے رب کولو دعاواں کر دے رہی ہے عرش والے رب میرے نبی نے بیٹے نو کوئی گل نہیں اکھاں نہیں ہو دتیاں اللہ میں تیری رضا تے راضی ہاں اللہ میرے بیٹے نو چل قرآن دا قاری بنا دے اللہ میرے بیٹے نو حافظ قرآن بنا دے میری ماں دیاں دعاواں دے نال اللہ نے میری امی دیاں دعاواں نال مینوں قرآن دا قاری تے حافظ بنا دیتا ہے حافظ صاحب رو پیندے نے اور آندے نے استاد جی اے میرے لئی اج دعا کر دیو جیڑی میری امی راتاں ویلے اٹھ اٹھ کے دعاواں کر دی رہی ہے رب کولو دعا کرو اللہ مینوں ایک سکنڈ واسطے ایک لمحے واسطے اکھاں دا نور دے دے وے اللہ ایک منٹ لئی مینوں ویکھن لئی اکھاں دے دے وے جیڑی میری امی میرے لئی دعاواں کر دی رہی ہے ایک بری میں اپنی پیاری امی دا پیارا چہرہ ہی ویکھ لواں ایک بری میں اپنی پیاری ماں دا پیارا چہرہ ویکھ لواں اے لا تعلمون شیئا وجعل لکم السمع والابصار والافئدہ لعلکم تشکرون شکریہ ادا کریا کرے یہ ساری نعمتاں ایک پاسے ایک نعمت نعمت